اب وقت دا حکمران خلیفہ جڑا ہے نا اے آندہ ہے کہ قرآن جڑی ہے اے اللہ دی کتاب نہیں، اللہ دی کلام نہیں، بلکہ اللہ دی مخلوق ہے۔ اے قرآن میاں مخلوقاں دی طرح مخلوق ہے نا۔ اللہ اکبر اللہ۔ اے جناب جدوں فتنہ اٹھیا نا تے بڑے بڑے جناب جڑے پگاں والے نس گئے نا، وہ بیٹھ گئے نا۔ اے سارے درباری ملا جڑے نے اے وقت حکمران دی گل تے جناب لبیک کہہ دیتی نا، انہاں نے کیا بالکل ٹھیک ہے جی، لیکن امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو جدوں پتہ چلیا نا تے امام صاحب کھڑے ہو گئے نے، امام صاحب وقت حکمران دے سامنے کھلو گئے نے۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماندے نے اے قرآن جڑا اللہ دی کتاب ہے، قرآن اللہ دی کلام ہے، اے قرآن اللہ دی مخلوق نہیں ہے۔ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما عملا، رب زدنی علما، رب زدنی علما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، شکل و صورتوں پاویں چن ہووے، کوڈی مول نہیں ہوندا اللہ اگے، پاویں کرون نالوں دولت مند ہووے، تے کلیاں علم پڑھیا گل بندی نہیں، پڑھ دیاں عمر گئی لنگ ہووے۔ او یارو رب انہوں پسند کردا جیڑا قرآن و حدیث دا پابند ہووے۔
تے جس جگہ تے پڑھیا قرآن جاوے اس گھر نو کوئی چور ڈاکو لٹدا نہیں تے کلی دانا روے ککھ یارو تے کلی دانا روے ککھ یارو ساڈے کولوں در رب کریم دا چھٹدا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات پاک واسطے، درود و سلام امام الانبیاء، امام المرسلین، امام المجاہدین، امام القبلتین، نبی الحرمین، شفیع المذنبین، رحمت للعالمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے اور آپ دے دلان دی بہار پوری کائنات دے سردار جنابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا تے خون۔ حضرات محترم، اللہ رب العالمین نے 1,24,000 تقریباً پیغمبر اور رسول مبعوث فرمایا ہے، اور اللہ رب العالمین نے اپنا حکم، اپنا پیغام وحی دے ذریعے، صحیفیاں دے ذریعے، کتابی شکل دے اندر انبیاء دے مبعوث فرمائیاں دے۔ صحیفے حضرت ابراہیم علیہ السلام تے نازل ہوئے، اسی طرح اللہ رب العالمین نے تورات، انجیل، زبور اور قرآن پاک، یہ کتاباں جیڑیاں نے آسمان تو نازل فرمائیاں نے۔ تو اینا ساریاں کتاباں دا ادب و احترام کرنا لازم اور ملزوم ہے، اور قرآن پاک ایسی کتاب ہے کہ جدے اندر اللہ رب العالمین نے انبیاء، پہلے انبیاء دا بھی ذکر فرمایا ہے، اور قرآن پاک دی اندر پہلیاں کتاباں دا بھی ذکر ہویا ہے، پہلیاں کتاباں دا نام آیا ہے قرآن پاک دی اندر۔ اس واسطے حضرات محترم، اس قرآن پاک نو ایدہ ادب کرنا، ایدے تے عمل کرنا، اے مسلمانہ تے لازم اور ملزوم ہے۔ ہاں غیر مسلم جیڑے نے اونا نو بھی ایک کوئی حق نہیں کہ وہ قرآن پاک دی بے ادبی کرن، قرآن پاک نو معاذ اللہ جلایا جائے۔ آؤ حضرات محترم، اے قرآن او کتاب ہے کہ جدی حفاظت دا ذمہ اللہ نے اپنے ذمہ لیا ہے۔ پہلیاں کتاباں تورات، انجیل، زبور، اونا دے اندر تبدیلیاں، تغیر آگے نے، لوگاں نے
تبدیل کر دیتیاں نے، لیکن اللہ دی کتاب قرآن مجید ایسی کتاب ہے کہ آج تو 1400 سال پہلے جو آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال آمنہ دلال جنابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہوئے نے، ہر آیت اور ہر سورت قرآن مجید پورے دا پورا ہر زبر زیر پیش دی اسی طرح بالکل آج بھی محفوظ ہے، تو انشاءاللہ محفوظ رہے گی۔ تو حضرات محترم، ایک قرآن پاک جس جگہ تے نازل ہوئے، اللہ اس جگہ نو عظمت والا، جس شہر تے نازل ہوئے اللہ رب العالمین اس شہر نو للذی ببکۃ مبارکن، او شہر برکت والا بن جائے۔ قرآن جس شہر تے نازل ہویا وہ شہر بھی برکت والا، اور قرآن جس سینے تے نازل ہوئے وہ سینہ بھی سب نالوں آلہ۔ آؤ حضرات محترم، ایک قرآن پاک جیڑا ہے، قرآن پاک مکے اندر نازل ہوئے، اللہ مکے دیاں شانہ بلند کر دے وے۔ ایک قرآن جیڑا ہے مدینے اندر نازل ہویا ہے، مدینے دی بڑی عظمت ہے۔ اور ایک قرآن جیڑا ہے جس رات نازل ہوئے، اللہ فرمان او رات سب راتاں نالوں افضل ہے۔ اور ایک قرآن جیڑا ہے جس مہینے دے اندر نازل ہوئے، وہ مہینہ بھی سب نالوں اعلیٰ شان عظمت والا ہے۔ ایک قرآن جیڑا ہے جس سینے تے نازل ہویا ہے، وہ سینہ بھی سب نالوں اعلیٰ اور عظمت والا ہے۔ آؤ حضرات محترم، قرآن پاک دے نال محبت، قرآن پاک دے نال عقیدت، قرآن پاک دا ادب، اے مسلمانہ دے دل دی اندر ایک کافر اس طرح بے حرمتیاں کر کے نہیں نکال سکتے۔ سویڈن والے خون، ڈنمارک والے، کوئی بھی خون، اے شروع تے جسارتاں کر دے آ رہے نے۔ انشاءاللہ قرآن جیڑا ہے اے محفوظ رہے گا۔ قرآن کتابی شکل دی اندر بھی محفوظ ہے، اور قرآن جیڑا ہے مومنہ دے سینیاں دی اندر بھی محفوظ ہے۔ اور قرآن جیڑا ہے 10 12 8 10 سال دے بچے جیڑے نے وہ بھی انشاءاللہ حافظ قرآن نے مسلمانہ دے۔ ایک غیر مسلم اپنے دلان چوں گل نو نکال دین کہ اسی قرآن نو اس طرح جلا دیوانگے، قرآن ختم ہو جائے گا، معاذ اللہ۔ نا ایک قرآن جیڑا ہے ایک ختم نہیں کر سکتے۔ ایک قرآن وہ کتاب ہے جدے بارے اللہ رب العالمین نے خود قرآن پاک دی اندر ایدی حفاظت دا ذمہ اٹھایا ہے۔ میری دعا ہے کہ جو کچھ بیان کیتا جائے اللہ رب العالمین سانو سن سنا کے او دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور آپ دے پیرو مرشد جنام بھی محمد، آقا دا نام ہے درود اچھی پڑھیا کرو بلند آواز دے نال، محبت دے نال، پیار نال، ادب نال، ذوق تے شوق نال پڑھ لو جناب بھی محمد۔ انج نہیں گل بننی، سوہنے نبی دا اچا مقام، سوہنے نبی دا اچا مقام، رب بیجدا درود و سلام، سوہنے نبی دا اچا مقام،
رب بھیجدا درود و سلام فرشتے بھی پڑھ دے سوہنے نبی تے درود و سلام سوہنے نبی دا اچا مقام رب بھیجدا درود و سلام حکم ایمان والو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما او سوہنے نبی دا اچا مقام رب بھیجدا درود و سلام فرشتے بھی پڑھ دے درود و سلام حکم ایمان والو تم بھی پڑھو سونے نبی تے درود و سلام سونے نبی دا اچا مقام رب بھیجدا درود و سلام میرے اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ فرماندے نے بے شک قرآن نو اسی نازل کیتا ہے اس ذکر نو اسی نازل کرن والے نے اے قرآن نو نازل کرن والا کون ہے اللہ ہے اللہ فرماندے نے اسی قرآن نو نازل کیتا ہے اور فرمائے اے دی حفاظت دا ذمہ بھی اللہ دے ذمہ اللہ فرماندے نے نازل کرن والے بھی اسی اے دی حفاظت دا ذمہ میں ساڑھے ذمہ آؤ حضرات محترم او جدا ذمہ رب اٹھا لبنا اے جناب رب دی مخلوقات او جڑے رب دے محتاج نے اے جناب ساری مخلوقات اللہ دی محتاج تے او دی ذمہ داری نو توڑنا کنج ہو سکدا ہے قرآن دا ذمہ اللہ دے ذمہ قرآن دی حفاظت میرا رب کردہ ہے اس کتاب دی حفاظت جیڑی ہے نا کوئی بھی نہ کرے تے اللہ دی حفاظت دی اندر ہے آؤ حضرات کے محترم ایک قرآن پاک دے نال ساڑی محبت مسلمانہ دی محبت مسلمانوں قرآن دے نال محبت کرو نا قرآن دے نال پیار کرو نا اللہ اکبر اللہ آؤ حضرات کے محترم قرآن نال محبت کنج کیتی ہے نا قرآن نال اسی محبت کرانگے قرآن نال اسی پیار کرانگے میرے اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین فرمایا کہ ان اللہ یرفع فرمایا اللہ اس کتاب دے ذریعے فرمایا کہ اللہ اس کتاب دے ذریعے لوگاں نو عزت دیندا ہے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما آؤ حضرات کے محترم قرآن پاک جیڑا اللہ دی کتاب ہے اس کتاب دے ذریعے اللہ نے قوماں نو عزت دیتی ہے اس کتاب دے ذریعے اللہ نے قوماں نو بلندی دیتی ہے نا اس کتاب دے ذریعے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما اس کتاب دے ذریعے
اللہ نے لوگانو قومانو عزت دیتی ہے اور وَيَزَوْ اور اس کتاب دے ذریعے جنہاں نے اس کتاب نو چھوڑ دیتا ہے قرآن پاک تے عمل نہیں کیتا قرآن پاک نو منیا کوئی نہیں اللہ نے ذلیل و خوار کر دیتا ہے اے اگر عزت چاندی ہو قرآن نال محبت کرو اگر عزت چاندی ہو قرآن پڑھیا کرو اگر عزت چاندی ہو آؤ قرآن دا علم سکھیا کرو اللہ اکبر اللہ آؤ حضرات محترم میں او جنت جانا چاندی ہو قرآن پڑھو نا اللہ اکبر اللہ جناب اپنے عمل جینے نے بخشوانا چاندی ہو قرآن پڑھیا کرو نا قرآن دے نال محبت کرو نا مسلمانوں جدوں دا سی قرآن تے عمل کرنا چھڑ دیتا ہے نا اے غیر مسلموں تو دیئے بے ادبیاں کر دینے اس کتاب دیاں آؤ مسلمانوں قرآن دے نال محبت کرو نا قرآن دی اتباع کرو نا قرآن دی فرما برداری کرو نا اللہ اکبر اللہ آؤ حضرات محترم اے قرآن پاک دے نال محبت کے میں میرے اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر فرماندے نے فرمایا کہ جڑا بندہ قرآن نال محبت کر دے نا قرآن نال پیار کر دے نا فرمایا کہ قرآن جڑا جنت اندر لے جائیں گا اللہ اکبر اللہ فرمایا قرآن اپنے پڑھن والے دی سفارش کرے گا قیامت دا دن ہوئے گا اس طرح قرآن کھڑا ہو جائے گا اللہ دے سامنے قرآن کے گلنا بندہ منو پڑھ دا رہا ہے اللہ اس بندے نے دنیا تے میرے نال بڑی محبت کیتی ہے اللہ اے میریاں تلاوتاں کردہ رہا ہے نا اقرأ القرآن فإنه یأتی یوم القیامت شفیعا لأصحابہ فرمایا کہ قرآن اپنے پڑھن والے دی سفارش کرے گا آج میں بھی غور کروں تسی بھی غور کرو نا اسی دن رات دے 24 گھنٹے کنا کو قرآن پڑھنے اسی جناب قرآن دا کنا علم حاصل کرنے آؤ نا حضرات محترم اگر قرآن پڑھوں گے اپنی زبان تے قرآن دہراؤں گے تے قیامت دا دن ہوئے گا قرآن جیڑا ہے اللہ دے سامنے کھڑا ہو جائے گا اللہ تینو جہنم دی اندر قرآن نہیں جان دے گا قرآن کے گالہ نے میریاں تلاوتاں کیتیاں نے اللہ دن رات منو پڑھ دا رہا ہے اللہ قرآن دی سفارش نو قبول فرمان گے تے جنم دا داخلہ مل جائے گا آؤ حضرات محترم ایک دن میرے محبوب صلی اللہ علیہ وسلم فرمان دینے فرمایا کہ میرے صحابہ آج قرآن دا ایک تہائی حصہ پڑھیا جائیں گا صحابہ کرام رضوان اللہ اجمعین اس طرح جمع ہو گے نا کہ آپ صلی اللہ علیہ وسلم آئینے آپ تشریف فرمانے کہ میرے محبوب پیغمبر پڑھ دینے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد میرے پیغمبر علیہ السلام تلاوت فرمائیے نا صحابہ کرام بڑے پریشان ران محبوب جی تسی کہ قرآن دا ایک تہائی حصہ قرآن دا تیسرا حصہ تلاوت کیتا جائے گا یعنی 10 پارے پڑھے جان گے میرے محبوب پیغمبر فرمان دینے میرے صحابہ اے سورت اخلاص جیڑی ہے نا جیڑا بندہ ایک مرتبہ پڑھ لیندہ ہے اللہ رب العالمین 10 سپارے پڑھن دے برابر اجروں ثواب عطا فرمان دینے
کتنی عظمت ہے قرآن دی، کتنی شان ہے قرآن دی۔ آؤ کوئی دنیا چیند جی کتاب نہیں ہو سکتی، یہ لا رائب کتاب ہے۔ اللہ اکبر اللہ۔ آؤ حضرات محترم آپ صلی اللہ علیہ وسلم تلاوت فرمائیے نا۔ آپ علیہ السلام نے فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، پڑھو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ جس بندے نے 3 مرتبہ اس سورت دی تلاوت کر لیے نا، 3 مرتبہ سورت اخلاص پڑھ لیندہ ہے، انج سمجھو نا پورے قرآن دا اجر و ثواب انہوں مل جاندہ ہے۔ پورے قرآن دا جناب پڑھن دا جتنا اجر و ثواب ہے، اس سورت اخلاص دا اتنا اجر ہے، یہ دی اتنی اہمیت ہے تے اے دا ترجمہ میں پھر پیار تے محبت دنال کیوں نہ سنا دیواں۔ اللہ اکبر اللہ۔ قل هو اللہ احد اللہ الصمد، اونچی شان والیا اللہ دی توحید بیان ہو رہی ہے نا۔ قل هو اللہ احد اللہ الصمد، اونچی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد، دو جہان والیا اول آخر ظاہر باطن، اول آخر ظاہر باطن ہے تیری ہی ذات الہی، کل ملکان دا بادشاہ ہے تو سب تے تیری شاہی، باقی ہر شے فنا باقی ہر شے فنا، کل من علیہا فان، باقی ہر شے فنا، تیری ذات ہے بقا اے شان والیا۔ قل هو اللہ احد اللہ الصمد، اونچی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد، دو جہان والیا۔ آؤ حضرات محترم قرآن دے نال محبت کرو نا، قرآن دے نال پیار کرو نا، کیونکہ قرآن جڑا ہے قرآن دے ذریعے اے دنیا تے بھی تینوں عزت ملے گی، بلندی مل جائے گی، مقام مل جائے گا۔ اللہ اس قرآن دے ذریعے بڑی عزت دے گا نا۔ اللہ اکبر اللہ۔ آؤ حضرات محترم، آؤ جنہاں نے قرآن نال محبت کیتی ہے نا، آج بھی طریق قائم ہو گئی ہے نا، آج بھی میں بیان پیا کردہ ہوں۔ اللہ اکبر۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ، انہاں نے قرآن نال کے میں محبت کیتی ہے نا۔ آؤ حضرات محترم، جس طرح آج دے دور دی اندر قرآن دی بے ادبی کیتی جاندی ہے، قرآن معاذ اللہ غیر مسلم جلام دے پینے، جس طرح قرآن دیاں بے ادبیاں کر رہے ہیں، وہ تو بھی مامون دا دور نا۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ، انہاں نے جناب اس طرح قرآن دے نال محبت کر کے وکھائیے نا۔ اے جناب وقت دا حکمران خلیفہ جڑا نا، اے آندہ کہ قرآن جیڑی ہے اے اللہ دی کتاب نہیں، اللہ دی کلام نہیں، بلکہ اللہ دی مخلوق ہے۔ اے قرآن بھی عام مخلوقاں دی طرح مخلوق ہے نا۔ اللہ اکبر اللہ۔ اے جناب جدوں فتنہ اٹھیا نا تے بڑے بڑے جناب جڑے پگاں والے او نس گئے نا، او بیٹھ گئے نا۔ اے سارے درباری ملا جڑے نے اے وقت حکمران دی گل تے جناب
جناب لبیک کہہ دیتی نا انہوں نے کیا بالکل ٹھیک ہے جی لیکن امام احمد بن حنبل رحمت اللہ علیہ جدوں پتہ چلیا نا تے امام صاحب کھڑے ہو گئے نے امام صاحب وقت دے حکمران دے سامنے کھلو گئے نے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماندے نے اے قرآن جڑا اللہ دی کتاب ہے قرآن اللہ دی کلام ہے اے قرآن اللہ دی مخلوق نہیں ہے آؤ حضرات کے محترم اس گل دے اتے امام احمد بن حنبل نو جناب انہاں نے پکڑ لیا نا تے امام احمد بن حنبل نو جیل دی اندر بند کر دیتا ہے آؤ حضرات کے محترم امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو اس طرح زمین دے اوپر لٹایا جاندہ اور کوڑے مارے جاندے کوڑے امام صاحب دے جسم تے کوڑے مار دے پینے کس وجہ تو مار دے پینے امام صاحب نے کہ اللہ دی کلام ہے اللہ دی کلام ہے اللہ دی کلام ہے آؤ حضرات محترم امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو اس طرح کوڑے وج دے پینے 2 سال نہیں 4 سال نہیں 8 سال نہیں امام صاحب امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو 16 سال کوڑے وج دے رہنے اور کیا جاندہ رہے ہیں امام صاحب اعلان کر دیو اے سانو لکھ کے دے دیو اللہ دی کتاب نہیں قرآن جیڑا اللہ دی کلام نہیں بلکہ اللہ دی مخلوق ہے امام صاحب فرمان دے نا اے قرآن اللہ دی کتاب ہے اور میں اس طرح نہیں من سکتا منو کوئی حدیث رسول بکھائی جائے نا اور منو قرآن دے اندروں کوئی آیت پڑھائی جائے نا میں اس طرح نہیں منناں گا میں جناب اے قرآن دے خلاف ہے عقیدہ جڑا قرآن حدیث دے خلاف ہے قرآن اللہ دی کلام ہے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو اس طرح جناب کوڑے وج دینے امام صاحب نے روزہ رکھے آئے تے جناب امام صاحب نو توپ دے اندر لٹا لیا جاندہ اور اس طرح کوڑے وج دے امام صاحب دے کادے واسطے کوڑے کھاندے پینے اللہ دی کتاب دی محبت دی اندر اللہ دی کتاب دے نال جناب ادب کر رہے ہیں اس قرآن دے نال محبت کر رہے ہیں اس قرآن دے نال امام صاحب دی اس قدر محبت ہے کہ جان جاندی تے جائے پر قرآن تے آنچ نائے اللہ اکبر اللہ آؤ حضرات محترم امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو اے جناب 16 برس کوڑے مارے گئے نا تے لوگ بیکھن والیاں بیکھیا اے جڑے کوڑے جدوں وج دے پینے تے امام صاحب رحمت اللہ علیہ اے جناب اس طرح دور امام صاحب نو کوڑے وج دے پینے کہ جناب سارے خلیفہ دور بدل دا گیا 16 برس گزر گئے نے لیکن امام صاحب نو کوڑے وج دے پینے کوڑے ماری جا رہے نے امام صاحب آندے نے کہ اللہ دی کلام اللہ دی مخلوق نہیں پھر لوگاں نے ویکھیا امام صاحب جدوں جناب اس دنیا تو رخصت ہو گئے نے مار کھاندیاں اس دنیا تو چلے گئے نے لیکن وقت دے حکمرانوں جناب وقت دے خلیفہ نو یہ دس دیتا ہے کہ امام احمد بن حنبل کوڑے تے کھا سکتا ہے لوگ بیان کر دینے او جڑا کوڑا جناب ہاتھی دی پشت تے وجے وہ ہاتھی جڑا ہے وہ بھی بلا اٹھدا اس طرح سخت عذیت نہ کوڑے مارے جاندے امام صاحب اتنے کوڑے کھا دینے لیکن پھر بھی فرمایا ہے ایک کتاب اللہ دی کلام ہے
اور ایک کتاب جیڑی اللہ دی کتاب ہے اے جناب کلام الہی ہے اور ایک کتاب اللہ دی مخلوق نہیں۔ امام صاحب نے حکمران دے سامنے ڈٹ کے اعلان کیتا ہے اللہ اکبر، اے حکمران بڑیاں مارا ماریاں امام صاحب اے فتوہ نہیں جاری کیتا، اے جناب لکھ کے نہیں دیتا، اے اپنی زبان چوں نہیں کڈیا کہ قرآن اللہ دی مخلوق بلکہ کوڑے بج دے بھی ہوش ہو جان دے ہوش آندی کہ قرآن اللہ دی کلام ہے۔ کیوں نہ امام صاحب کہیں دے اس کتاب دا ذمہ اللہ نے خود اٹھایا ہے، فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ فرمایا کہ قرآن دی حفاظت رب فرماندہ ہے کہ میں اپنے ذمے لئیے نا۔ آؤ حضرات محترم، امام صاحب جدو دنیا تو چلے گئے نے تے امام صاحب دا جنازہ جڑا اتنا بڑا ہویا نا 8 لاکھ جناب جنازے دے اندر مرد شریک ہوئے نے تے لوگاں نے دیکھے آئے امام صاحب دا جنازہ دیکھے آئے، کئی غیر مسلم جڑے نہیں امام صاحب دا جنازہ ویکھ کے مسلمان ہو جاندے نے۔ ایک قرآن دے نال محبت ہے، قرآن دے نال عقیدت ہے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے میرے پیغمبر فرمان دینے ان اللہ یرفع بہذا الکتاب اقواماً، اللہ اس کتاب دے ذریعے عزت دیندہ ہے، اللہ اس کتاب دے ذریعے درجے بلند کردہ ہے۔ آؤ حضرات محترم قرآن پڑھیا کرو، قرآن دے نال محبت کریا کرو نا، اور جتھے قرآن پڑھیا جائے اللہ جان دے اللہ دی رحمت دا نزول ہوندا ہے، اس جگہ تے ملائکہ دا نزول ہوندا ہے، اللہ دے فرشتے آندے نے تیرا قرآن سنن واسطے۔ قرآن تے پڑھیا کر، قرآن دے نال محبت کریا کرنا۔ آؤ حضرات محترم حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول اے جناب مدینے دی اندر موجود نے، اور مدینے دی اندر قرآن پاک دیاں تلاوتاں کر دینے، کس مدینے دی اندر جدے بارے پیار تے محبت دا اظہار انجنا ہو جاوے۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے، وہ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے، میں مدینے کی جانب کیسے نہ کھچوں، میرا دین اور ایمان مدینے میں ہے۔ پھول کھلتے ہیں، پھول کھلتے ہیں، پڑھ پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا، ایسی خوشبو چمن کے گولوں میں کہاں، جیسی خوشبو نبی کے پسینے میں ہے، میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے۔ آؤ حضرات محترم حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ اس طرح اپنے گھر بیٹھے نے، اپنے حجرے دی اندر تشریف فرمانے کہ آپ رضی اللہ تعالیٰ عنہ قرآن پاک دیاں تلاوتاں شروع کر دیتیاں نے۔ حضرت اسید بن حضیر انہاں دا بیٹا جناب حضرت یحییٰ اے بھی موجود ہے، تے جدوں تلاوتاں شروع کیتیاں نا اس حجرے دی اندر آپ دا گھوڑا بھی بجیا ہے نا، جدوں آپ قرآن پڑھ دینے گھوڑا جڑا اچھن لگ پیندہ ہے، کودن لگ پیندہ ہے، آپ پھر رک جاندے نے، پھر دوبارہ تلاوت کر دینے، پھر جناب گھوڑا اس طرح اچھن تے کودن لگ جاندے ہے نا، تے ساتھ ہی انہاں دا بیٹا یحییٰ لیٹیا ہویا ہے نا، اے خطرہ ہے کہ کتے گھوڑا جڑا ہے نا
اے جناب پیران دے نیچے نہ رون دے گے تے تیسری مرتبہ پھر تلاوت شروع کیتی ہے تے فرمان دینے کہ میں آسمان وال ویکھے آئے ایک چھتری نما اس طرح جناب اوپر چراغ بل دینے تے نیچے آ رہے آئے پھر جناب جدوں گھوڑا بدکن لگ دانا تلاوت بند کر دے روک دن دینے اور جناب پھر چراغ جڑے چھتری نما پھر آسمان دی طرف چلے گئے نا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دی اندر صبح پیش ہوئے نے محبوب جی رات اس طرح واقعہ ہوئے نا تے آپ صلی اللہ علیہ وسلم فرمان دینے اسید تو قرآن پڑھدا رہندا قرآن سنائی جاندہ قرآن پڑھی جاندہ فرمایا کہ اللہ دے نورانی ملائکہ قرآن سنن واسطے آندے سن رب نے فرشتیاں نو بھیجیا کہ جاؤ نا قرآن سن کے آؤ اللہ دی رحمت نازل ہو رہی سی فرمایا کہ تو قرآن پڑھدا رہندا صبح کھندی فرمایا کہ لوگ سارے ویکھ لیندے فرشتے جناب نازل ہو رہے نے تے اسید قرآن ہی پڑھی جا رہے ہے آؤ حضرات محترم پتہ چلیا جس جگہ تے قرآن پڑھیا جائے اللہ دی رحمت دا نزول ہندائے گے اللہ دے فرشتیاں دا نزول ہندائے گے اللہ اکبر وہ جس جگہ تے پڑھیا قرآن جاوے وہ تیرا رحمت رب دی پئی آوے وہ جس جگہ تے پڑھیا قرآن جاوے اس رب دی رحمت پئی آوے فرشتیاں دی جماعت نازل ہووے او فرشتیاں دی جماعت نازل ہووے رب خود پیا فرماوے میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو جتھے پڑھیا قرآن جاوے اتھے رحمت رب دی پئی آوے آؤ حضرات محترم جس جگہ تے قرآن پڑھیا جاندہ ہے نا اتھے اللہ دی رحمت دا نزول ہوندا ہے اتھے رب دیاں رحمتاں دیاں نے اللہ اکبر اللہ آؤ مسلمانوں قرآن پڑھو نا قرآن دے نال محبت کرو نا قرآن دے نال پیار کریا کرو نا میرے محبوب علیہ السلام فرماندے نے کہ جڑا بندہ صبح دے وقت قرآن پاک دیاں دو ایتاں سکھ دائیں قرآن پاک دیاں دو ایتاں پڑھ دائیں نا انہاں دا علم حاصل کر لیندہ ہے انہاں نو یاد کر دائیں فرمایا کہ دو حاملہ اٹھنیاں جیڑیاں نے اللہ دے رستے دے اندر صدقہ کرنا لو بہتر قرآن دیاں دو ایتاں نے کس قدر قرآن دی حمیت ہے قرآن دی عظمت ہے آؤ حضرات محترم اے قرآن نال محبت کرو نا اے جناب غیر مسلم جڑے نے اے جناب سویڈن والے خون ڈنمارک والے خون نا غیر مسلمانوں بھی اعلان کرنا چاہنے اور انشاءاللہ ساڑھے ملک دی اندر بھی اور مسلم ممالک دی اندر بھی اے سارے مسلمانہ نے جناب احتجاج دے ذریعے اے ریکارڈ قائم کروا دیتا ہے کہ آج تو بعد اگر قرآن جلایا گیا کہ انہاں دا جناب صاحب غیر مسلم ہوئے کوئی یہودی ہوئے عیسائی ہوئے انہاں دا لین دین بند کر دیتا جائے گا اور سویڈن والے بھی جڑے نے انہاں نو بھی پتہ چل گیا ہے وہ خود کہن لگ پے نے کہ اسی خطرے دی اندر وہاں سی اپنے آپ نو خطرہ محسوس کر رہے ہیں کیونکہ مسلمانہ نے اس قدر وابستگی دا اظہار کیتا ہے کہ اسی اس کتاب تو جان بھی قربان کرن دا ارادہ اسی جان بھی قربان کر دیاں گے لیکن اللہ دی کتاب قرآن تے آن چان دیواں گے نہیں آن دیواں گے انشاءاللہ ساڑھا بھی اے عظم ہے ساڑھا بھی اے اللہ دے نال وعدہ ہے کہ اسی اللہ دی کتاب دے آن چان دیواں گے نہیں اور اللہ دی کتاب دی کوئی بھی بے عدبی کرے گا اس اس زمین
زمین تے زندہ رہن دا کوئی حق نہیں۔ آؤ حضرات محترم منو حدیث یاد آگی، حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرمان دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گئے اے جناب ایک عیسائی جڑا مسلمان ہویا نا تے انہیں جناب سورہ آل عمران تے سورہ بقرہ جیڑی ہے نا اے جناب لکھیا کردہ، پھر تھوڑی دیر گزریے وہ بندہ مرتد ہو گیا، اسلام تو پھر گیا اور جا کے عیسائیاں نو کہن لگا اے قرآن جیڑا ہے محمد صلی اللہ علیہ وسلم میرے کولوں پوچھ کے جناب اگے بیان کر دے، اگے پڑھ دینے لوگاں نو دس دینے۔ پھر جناب کی حال ہویا ہوندا، انہیں قرآن دے بارے ایسے گستاخانہ الفاظ کہنے، انہیں جناب قرآن دی توہین کی تھی، بے ادبی دینا لگ تے حضرات محترم و مرتد جیڑا ہے وہ مر گیا ہے، عیسائیاں نے انہوں دفن کیتا ہے نا، صبح نو ویکھیا ہے وہ دی میت جڑی قبر تو باہر پئی ہوئی ہے۔ انہیں کیا مسلمانوں نے کم کیتا ہے کیونکہ اسلام مسلمان ہو کے واپس آئے نا تے انہوں نے قبر اور ڈونگی کھوڑ دیئے، گڑا اور ڈونگا کیتا ہے نا، انہوں پھر نپ دیتا ہے، پھر دفن کیتا ہے۔ تیسرے دن دوسرے دن ویکھیا پھر جناب وہ عیسائی جڑا قبر تو باہر دی لاش پئیے نا، وہ سمجھ گئے اے جناب انہوں اے دی سزا ہے، انہاں 2-3 مرتبہ نو دفن کیتا، لیکن زمین نے بھی اے قرآن دے گستاخ دی لاش نو گوارا نہیں کیتا، اسی فرقے میں گوارا کرانگے۔ آؤ حضرات محترم آخری بات سنا کے تے اجازت کیا مانگا، ہندوستان دا باقی آئینا شاہ عبدالعزیز رحمت اللہ علیہ ایک عیسائیاں دا پادری آ گیا ہے، انہیں جناب کتاب نو اس طرح کتاب نو ایک کیمیکل آیا انجیل نو، انہیں جناب اس طرح لگا کے کیمیکل آ گیا ہے تے آ کے اندر کہ مسلمانوں چونک دے اندران کے اعلان کر دیتا کہ مسلمانوں اگر تو آڈی کتاب سچی ہے نا، اسیاں نے ساڑی انجیل سچی ہے، تسیاں نے قرآن سچائے گے، آؤ پتہ چل جاندہ ہے چونک دے اندر آگ جلائی جائے نا اور اس کتاب نو بھی آگ دے اندر رکھ دیتا جائے گا، اور جناب جڑے جناب قرآن پاک نو بھی آگ اندر رکھیا جائے، جڑی جل جائے گی پتہ چل جائے گا کیڑی کتاب حق تے آگا وہ کیڑی کتاب سچ تے آگا۔ آؤ حضرات محترم شاہ عبدالعزیز نو دسیا کہ جناب عیسائیاں دا پادری اس طرح کہہ رہے ہیں تے شاہ صاحب گئے نہیں قرآن پاک نو پکڑے ہیں اس طرح سینے دے نہ لگایا ہے اور جا کے عیسائی پادری نے کیا ہے بھی میں تیرا چیلنج قبول کرنا مانگ۔ عیسائی بھی جناب اس طرح اپنی کتاب لے کے آ گیا، قرآن پاک لے جناب شاہ عبدالعزیز بھی لے کے آ گئے، ہاں بھی عیسائی اندر قبول کرنا چیلنج، شاہ صاحب فرماندی نے قبول ہے، لیکن آگ جلائی جائے چونک دی اندر، عیسائی بھی کٹھے ہو گئے، ہندو بھی کٹھے ہو گئے، جناب سارے مذہب کٹھے ہو گئے تے شاہ صاحب فرمان دینے او عیسائیاں تو اپنی کتاب دا گستاخ ہو سکتا ہے، میں قرآن دی گستاخی نہیں کر سکتا، میں قرآن نو لے کے سینے دے نہ لا کے آگ دی اندر چلانگ لگانا وا، تمہیں اپنی انجیل نو لے کے جناب آگ دی اندر چلانگ لگا، اور پتہ چل جائے گا کہ جناب کون سچا ہے۔ عیسائی جڑا ہے اس جناب مجمع دے اندروں نس گیا ہے، دوڑ لگا دیتی ہے، وہ کہندہ ہے پادری عیسائیاں دا منو اگر پتہ ہوندا شاہ عبدالعزیز جیسے مسلمان قرآن پاک نال محبت کرنے والے موجود نہیں، وہ جیڑا کیمیکل میں اس کتاب نو لگایا سی میں اپنے جسم نو لگا کے آندہ اے نہیں قرآن دے نال محبت کرنے والے، کیونکہ اللہ رب العالمین نے خود فرمایا ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ حَافِظُونَ۔ آؤ مسلمانوں اسی قرآن دا انجیل دا زبور دا بھی ادب کرنے ہاں، لیکن انہاں نو بھی چاہیے قرآن دا ادب کرن، کیوں کرن؟ وہ ساڑھے واسطے نہ کرن، وہ اس واسطے کرن کیونکہ ترات دا ذکر قرآن پاک دی اندر انجیل دا
नाम कुरान पाक दे अंदर और ज़बूर दा जिक्र कुरान पाक दे अंदर पहले अंबिया दा हजरत इब्राहिम, हजरत इस्माइल, हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम और जनाब हजरत ईसा अलैहिस्सलातु वस्सलाम सारे अंबिया दा जिक्र जेड़ा कुरान पाक दे अंदर मौजूद है ओ ते अपनियां किताबां दा भी अदब नहीं करदे क्योंकि कुरान जेड़ा है पहलियां किताबां दी तस्दीक करने वाला बन के आए। इंशाअल्लाह ये कुरान जेड़ा है एदी हिफाजत दा जिम्मा अल्लाह ने उठाया है। इस कुरान दी हिफाजत दा जिम्मा रब दे जिम्मे आ। कोई भी बंदा ए जनाब दी ज़बर जेर पेश शद मद दे अंदर तगय्युर तब्दीली नहीं कर सकता क्योंकि अल्लाह ने फरमाया इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। फरमाया कुरान नू असी नाज़िल कीता है, एदी हिफाजत दा जिम्मा भी असी उठाया है। दुआ है कि अल्लाह रब्बुल आलमीन सानू कुरान दे नाल मुहब्बत करने दी तौफीक अता फरमाए और जेड़े कुरान दी बेअदबी करदे ने अल्लाह उन्हां नू नेस्त नबूद फरमाए। व आखिर दुआना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।